چل یار، اج وڈی بھین دے گھر جانا۔ کئی دن ہو گئے اوہنوں ملیا وی نہیں، تے اتوں عید وی آون والی اے۔ او ماشاءاللہ، ماشاءاللہ، میرا ویرا آیا اے۔ کی حال نیں ویرے؟ ٹھیک بھینے، توں سنا۔ ابو وی ٹھیک سی؟ سارے ٹھیک سن، امی ابو سارے ٹھیک سن۔ السلام علیکم جی۔ ماشاءاللہ، پہنچ آئے او؟ آہو۔ چلو ٹھیک اے، میں چلیاں کم تے۔ تے آیا اے سفر کر تے، تینوں کوئی چیز بنا تے کھوا۔ تے میں فیر مینوں وی روزہ اے۔ تینوں وی روزہ اے؟ ہاں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو ٹھیک اے، فیر کوئی چیز چنگی جیہی بنا لویں، فیر رات افطاری کراں گے اکٹھے اج، ہیں؟ ٹھیک اے، چلیاں فیر میں تاں کم تے۔ چنگا۔ خیر اے ویرے، عید توں آون والی ہو گئی، تسی میری عید ای نہیں جھلی۔ میں کرنا ابے نال گل بھینے، ٹھیک اے۔ کی کریے، اتوں عید سر تے آئی کھڑی اے تے دیہاڑی وی نہیں لگدی پئی تے راشن وی کونی تے جیہڑے فرض ادا کرنے نیں اوہ وی ہالی سرے نیں۔ سنا ابا، کیویں طبیعت؟ اللہ دا شکر اے، صحیح اے، توں سنا۔ کی سناواں؟ بھین کولے گیا اوہنوں ملن تے اوہنے آکھیا بھئی میریاں درانیاں تے جٹھانیاں دی عید آ گئی تے میری نہیں آئی، مینوں تاں عید دیو۔ پتر، عید تاں اوہنوں دینی اے، میں اگے ایہی سوچی جانا، پر دیہاڑی نہیں پئی لگدی تے کی کریے؟ میں ایسے یب چ ای اگے بیٹھا سوچی جانا۔ تے ہن اوہنوں عید گھلانی اے، پر اک واری تاں ہن افطاری the time ہویا کھڑا اے تے راشن ای کونی گھریں۔ ابا، جیہڑی توں ندیم والی نہیں لائی سی دیہاڑی؟ ہاں۔ توں گھرے کونی بیٹھا آئیں تے اوہ مینوں پیسے دے گیا، تے ہال توڑی میرے جیب چ ای پھردے نیں، مینوں چیتا بھل گیا، تینوں دینا بھل گیا ساں۔ ایہہ تاں 1000 روپیہ اوہدے توں لینا۔ ہاں، 1000 روپیہ ای اے۔ چلو میرا پتر، مڑ ایں کر، آپاں آپے راشن لے لیساں، پتہ نہیں مڑ دیہاڑی لگے نہ لگے تے مڑ اوہدی عید نہیں اپڑنی۔ توں ایویں کر، توں بھجا جا تے اوہنوں عید دے آ۔ تے ابا، اتوں افطاری the time ہویا کھڑا، نہ کھنڈ اے نہ پتی اے۔ اللہ خیر کرسی، کھنڈ پتی لے لیسیں، توں جا بھین نوں عید دے آ۔ اللہ خیر کرسی، ایہہ فرض تاں ادا کر آ۔ اوہ وچاریاں نوں بڑی آس رکھ تے بیٹھیاں ہوندیاں نیں دھیاں بھیناں بھئی ماپے آون گے، ساہوریاں دے سامنے آپاں ای اوہناں دا مان رکھنا ہوندا اے بچہ۔ او بھینے، کیہڑے کماں کاراں چ رجھی کھڑی ایں؟ تیری عید۔ اے لے تیری عید۔ اے لے ویرے، 5000 روپیہ ای تے جا تے ابو نوں دے دیویں۔ ہیں؟ آ ہن جے تے توں ساڈے توں عید منگائی اے، تے ہن توں سانوں الٹا 5000 دتی جانی اے۔ ایہہ عید جیہڑی ماپیاں دی ہوندی اے نا، دھیاں تے بھیناں واسطے ساہوریاں دے سامنے ہوندا اے مان، تے میں تاں پر تیرے کول سدوائی سی۔ تے مینوں پتہ اے ابے دا اے ہتھ تنگ، تے اتوں عید آئی کھلوتی اے، تے جدوں تہاڈے کول ہو جاون، ابے نوں آکھیں اودوں مینوں موڑ دیون۔ چلو ٹھیک اے، ہن میں ابے نوں آہنا اے۔ او ضیا، آ گیا؟ بھین نوں عید دے آیا ایں؟ ابا، میں بھین نوں عید دیون گیا تے اوہنے ہتھوں 5000 پھڑا دتا کہ ابے نوں دے دیویں، اوہدا ہتھ تنگ اے، اوہدی دیہاڑی نہیں پئی لگدی۔ تے جدوں تہاڈے کول پیسے ہوون مینوں دے دیوا جے۔ ویکھ لے پتر، اسی نا پتر جمے تاں بڑے خوش ہونے آں، سانوں بڑے چاء چڑھدے نیں۔ تے دھیاں واری سانوں ایں لگدا جیویں سرہان ای ٹٹ گیا۔ پر ویکھ لے پتر، جے دھیاں چنگیاں ہوون نا تے ماپیاں دا کیویں مان رکھدیاں نیں۔ پتر، جیہڑا احساس دھیاں کردیاں نیں نا، مینوں آکھنا تے نہیں چاہیدا، توں وی میرا پتر ایں، پر اوہ تسی ساڈا نہیں کر سکدے۔ آہندے نیں نا کہ پتر بڑھاپے دی لاٹھی ہوندے نیں، پر جو احساس پتر دھیاں کردیاں نیں نا، ایہہ چڑیاں دا چنبا، جنا درد ماپیاں دا محسوس ایہہ کردیاں نیں نا دھیاں، شاید ای میرا پتر پتر کردے ہون۔ چلو، ایہہ ہن توں راشن لے آ، تے آپاں مڑ کوئی دیہاڑی لگدی اے نا، تے جیویں چپ کیتے تیری بھین نے تینوں پیسے دتے نیں، ایویں چپ کیتے توں بھین نوں پتر ہٹا آویں۔ ٹھیک اے؟ ایہہ لے آ مڑ راشن، آپاں افطاری کریے۔